والے پاسے پانی آندا اے، قدماں تے متھا مار کے آہندا اے، کیندے نال گل کردے او؟ سید آہدا اے، توں میدان ویہنا ایں، میری 4 سالاں دی دھی اے، وال کھلے ہوئے نیں، رو رو کے آہدی اے، میرا اللہ، میرے پیو دا آخری مہمان۔ ڈاکٹر صاحب دا اہتمام قبول ہووے، میرے وارث دا ظہور ہو جائے۔ گٹھڑی بج گئی۔ اماں فضہ انا کنا مارے، اے لے لو۔ جتھے عیسائی مٹی تے بیٹھا، سامنے ریت دے آ کے فضہ گٹھڑی رکھی۔ بی بی آہدی، اے لے لے، انا مار۔ بلا تشبیہ اک نگاہ کیتی، آہدا، ایہدے چ کے؟ بی بی آہدی اے، زیور۔ تھکے تساں پئے ہوسو۔ چکوال آلیو، جملہ ماتم آلے جدن آکھے نا زیور، ٹھڈا ساہ بھر کے آہدا، کیندے زیور؟ فضہ دی مرضی اپنی کرنی آ، جن مارن پیا وینے، اوہدیاں بھیناں دے زیور، اوہدیاں دھیاں دے زیور، اوہدیاں بھرجائیاں دے زیور، جنگلاں چ آئیاں بیٹھ۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ زیوراں دا نام آیا اے۔ بے غیرت نائی عیسائی اشارہ کر کے آہدا، لے جاؤ، مینوں اے نہیں چاہیدا، مینوں کوئی ہور شے چاہیدی۔ فضہ زیور چا کے واپس آئی، علی دی دھی انتظار وچ کھلوتی آئی۔ فضہ دے چہرے توں پہلے سیدہ دی نگاہ گٹھڑی تے پئی۔ نس لئے۔ بی بی آہدی، نہیں لیندا۔ کوئی تے بھیناں دے بھرا بیٹھے ہو۔ سیدزادی ٹھڈا ساہ بھر کے آہدی، مینوں پہلے ہی پتہ ہی اے تے میرے حسین دی نعلین دا وی مل نہیں۔ اے تے کدی کوئی مدینے آ کے پچھے، میں زینب توں میرا حسین کتنا قیمتی۔ اے جنگل اے، میں زینب اجڑ گئی آں، مدینہ نہیں پردیس۔ اچھا، کوئی گل نہیں، تھوڑے سمجھے ہوسو۔ کاغذ قلم دوا دیو۔ فضہ آہدی، کے کرسیں؟ فرمیندے، میں پیکیاں نوں خط لکھدی آں۔ میں کوئی غریب آں، جنہاں ہتھاں چکوال آلیا سوائے تسبیح تے قرآن دے شے کدی نہیں آئی۔ بقائے حسینیت واسطے سیدزادی قلم و قرطاس چایا اے۔ ٹبیاں چ بہہ کے بھرا حنفیہ نوں خط لکھنا شروع کیتا اے، از کربلا الی اخی محمد حنفیہ۔ جیہڑے بندے شیعہ گھرانے نال تعلق رکھدے او، تلے پئی لکھدی آئی، انا للہ و انا الیہ۔ محمد بھرا میرے سارے مارے گئے نیں، اکو رہ گئے جن بچان دی میں کوشش پئی کرنی آں۔ اے بندہ میں تہاڈے ول پئی بھیجنی آں، جتنا حصہ تہاڈیاں جاگیراں چ اساں بھیناں دا بندا ہووے، ان دیو، متاں ساڈا ویر بچدا ہووے۔ تے جے میری پیکی جاگیر تھوڑی سمجھے، ایہو خط دے کے چاچے جائے جعفر طیار دے پتر دے دروازے تے بھیجنا اے۔ عبداللہ نوں آکھنا اے، ماں آن دی پئی آہدی آ، جتنا حصہ تہاڈیاں جاگیراں چ میریاں پتراں دا بندا اے، کیا بات اے، دیو، متاں میرا بچدا ہووے۔ فضہ آ گئی اے باہر، او پئیاں آہدیاں نیں، زیور لے لے، اے جاگیراں دا خط لے لے، کتھوں لبھسن؟ فضہ آہدی اے، مدینہ محمد دا ڈھیر سارا مدینہ، کیندا گھر پچھاں؟ بی بی آہدی، پچھن دی لوڑ کوئی نہیں، جس ویہڑے چ روضہ رسول دا پچھاواں لہندا ہوسی، اتھے خط دئیں، تینوں جاگیراں مل پوسن۔ چکوال آلیا، روضہ رسول دا نام اے، ایہدا دل ہل گیا، آہدا، بی بی میں نہیں لیندا۔ دوبارہ جدن فضہ چا کے خیمے چ آئی اے، ختم ہو گئی میری پڑھائی، ہن گھبرا گئی اے علی دی ولیہ دھی۔ سجے کھبے ویکھ کے آہدی، میرا اللہ کے کراں، زیور دے بیٹھی آں، جاگیراں لکھ بیٹھی آں، کیوں نہیں بچدا؟ سجے کھبے ویکھ کے آہدی اے، کتھے گئی اے غازی دی بھین؟ جاگی بھئی سملی، جیہڑے ماتمی بیٹھے ہو، رقیہ لاہور آلی سین اٹھ کے آہدی، میں حاضر ہاں۔ فرمایا، غازی دی بھین جنت دی رسید بنا۔ رقیہ جنت دی رسید بنائی۔ اماں فضہ، انہاں آکھ جنت لے لے، انہاں مار۔ تیسری دفعہ جدن فضہ باہر آئی اے، بی بی آہدی اے، او عیسائیو، پئیاں آہدیاں نیں، زیور وی لے لے، جاگیراں دا خط وی لے لے، دنیا تھوڑی سمجھنا ایں تے جنت دی رسید لے لے، انہاں مار۔ ممبر دی قسم اے، اگے مٹی تے بیٹھا رہیا، ہن تلیاں ٹیک کے عیسائی اٹھے، فضہ ول ویکھ کے آہدا، بی بی، توں پردے دار ایں، زیادہ گلاں نہیں کرنیاں۔ مہربانی کر سچی دس، جیہڑیاں خیمیاں چ بہہ کے زندیاں نوں جنت دیندیاں نیں، کوئی مدینے آلے محمد دیاں دھیاں نیں؟ فضہ اچا رو کے آہدی اے، نہ بھل، مدینے آلے محمد دیاں دھیاں اجڑ گئیاں۔ میں بسم اللہ کراں، اجڑ گئے رسول دا گھر، مدینے آلے محمد دا ویہڑا اجڑ گیا، اسے دیاں دھیاں نا۔ جھوٹ بولاں میں لعنتی ہوواں، خنجر سر چھوڑیا سا، جاگیراں نوں ہتھ نہیں لایا، جنت دی رسید نہیں لئی۔ امامہ پگ لے کے مٹی تے آ پئی، عیسائی بھجدا اوتھے آئے چکوال آلے، جتھوں سر توں پیراں تئیں زخمی۔ ٹبے دے نال اکبر دا بابا قبضۂ تلوار تے متھا رکھ کے پیا پڑھدا، سبوح قدوس رب الملائکۃ والروح۔ سامنے متھا مار کے آہدا اے، او کٹھرائے خدا، سر چا، میں تعارف کرا۔ کیڈا خوش قسمت ہے جدی سفارش محمد دیاں دھیاں پئیاں کردیاں۔ سید سر چا کے آہدا، جی آیا قیس، آ گیا ہیں۔ قیس دا نام سن کے آہدا، میں کیویں جاننا؟ فرمیندن، میں جاندا توں رم دے رہن آلا ہیں، عبد المسیح دا پتر ہیں، تیرا سفارشی عیسیٰ نبی آہے۔ حیران ہو کے آہدا، میرے بارے اتنا جاننا ہے، میں تعارف کرا۔ سید آہدا، جاندا ہے مباہلہ؟ سملی بھائی جیہڑے بندے ماتمی بیٹھے ہو۔ آہدا، ہاں میں جاندا، میرا بچپن آہی۔ امام آہدن، کوئی مباہلے دی گل سنا۔ آہدا، 24 ذی الحجہ آہی، مدینے دا میدان آہی۔ محمد مصطفیٰ مدینے چوں نکلے نے، اک پتر نوں ہاں نال لایا ہے، اک دی انگل پکڑی ہوئی ہے، قدم ہک چیندا ہی، چمدا نو نو واری آہی۔ سید آہدا، جاننا ہے جن چمدا نہیں رجدا، او کون آہی؟ آہدا، اوہدا ناں حسین ابن علی آہی۔ فرمیندن، اوہ غریب میں آں، اوہ مہر نبوت دا سوار میں آں، اوہ زہرا دا بچڑا میں۔ پکڑ لو، ہتھ پکڑ لو۔ اے معجزہ ہے، اے ذاکری نہیں، اے علی دیاں دھیاں دا تہاڈے تے کرم ہے۔ ختم ہو گئی میری پڑھائی۔ آہدا، مولا میں کلمہ پڑھا۔ شبیر کلمہ پڑھا ہے، ایہدا ناں ہی مقدر۔ آیا قاتل بن کے کشتی نجات دا سوار بنیا، فوز عظیم دا مالک بنیا۔ آہدا، مولا ہن میرے واسطے کے حکم ہے؟ فرمیندن، او میدان ہے، او میرا نانا تیرے واسطے جام کوثر چا کے کھلوتا ہے۔ ہاں، قیس اک مہربانی کریں، ہر کسے دی میں لاش چائی اے، میں تیری لاش نہیں چا سکدا۔ میری مجبوری ہے، میرا آخری ویلا آ گیا ہے۔ مہربانی کریں، جدن تین زخم لگن، جدن توں لہن لگیں، اکھاں نہیں کھولنیاں۔ کیہڑا بندہ ہے جیہڑا ماتم نہ کرے؟ قیس آہدا، مولا کیوں؟ فرمیندن، ہر شہید دی لاش تے میری ماں وال کھول کے وین کردی ہے۔ او میری ماں وڈی پردے دار ہے، توں بتول۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جی مولا، میں اک ہور گل پچھنا چاہنا۔ فرمیندن، پچھ۔ مولا، خیمے چ کون ہے؟ کیوں؟ فرمایا، میں گزریاں، او زیور لاہی بیٹھی ہے۔ سید آہدے، ہن نہ ویکھیں، میری زینب جنگلاں چ آ گئی آ۔ اللہ دے حوالے، میرا نانا تیرے انتظار چ اے۔ آخری جملہ تے چھوڑ دیواں منبر۔ قیس آہدا، میں میدان چوں لتھاں، میں گیاں فوجاں وچ اپنے آپ نوں گرایا، تیر آندے ہن میرے کول ڈھے پوندے ہن، تلواراں لگدیاں ہن، مینوں زخم نہیں لگدا۔ واپس آ کے آہدا، مولا کیا میری توبہ قبول نہیں؟ مولا مہربانی کرو، مینوں فوز عظیم عطا کرو۔ سید آہدا، ہن ونج، توں شہید ہوسیں۔ چکوال آلیا، میں ذکر دی قسم، ادوں قیس لتھا ہے، ادوں شبیر اشارہ کر کے آہدے نے، رکھ چھوڑ قرآن۔ انج آیا جویں جھک آلے پاسے پانی آندا ہے، قدماں تے متھا مار کے آہدا، کیندے نال گل کردے ہو؟ سید آہدا، توں میدان وینا ہے، میری 4 سال